السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش و فٹ ہو؟ میں امید کرنا کہ سب سجن خیر و عافیت دے نال سن۔ دوستو، ٹائم تھی نا پے 8:15 دا، اج منے ایک شادی دے اوتے تے رات وی میں شادی دے اوتے گیا، می لیٹ ولیا تے لیٹ اٹھدا پیا، ہن وی شادی دے اوتے ولنے تے تساں سارے نال رہنے، شادی دا جڑا ماحول ہے، جڑا سفر ہے، تورے نال میں شیئر کرے سا۔ ویڈیو شروع کرن تو پہلے سارے یوٹیوب چینل کو سبسکرائب لازمی کر گینو یار۔ مرکا فائنلی اسا 13 والی پول دے اوتے پہنچ گئے سے، دے پوسوں میں منہ دھوتے، جیرا روڈ دا حشر ہے نا، مٹی چن پن بندا بھولوں بان ویندے، ایتھوں والا دوجے دفعہ دھاونا پو ویندے۔ 13 والی پول تے نلکے دے اوتے ہاتھ منہ دھوتے سے، پیارا دوست مختار کوسا دے دے اسو، ہر ویڈیو دے وچ کمنٹ آیا پیا ہوندا یوٹیوب دے اوتے، فیس بک تے گنو نا، کیا حال ہے؟ ٹھیک ہی خیر ہے؟ خوش ہوں روٹی کھاؤ رعایت شادی والا بھیڑیا ڈیلی تر چار شادی بندہ ونجے تو ونجے کیڑے لکھن والا بیٹھے ادا وا دے دا کہنا ہزار کے گھٹ او کو ذرا بھاجی بھاویں زیادہ ہی دین نو صرف شادی لنگ نے زیادہ او نہیں منے دا پتہ کیا نہیں بڑا اج پوچھ دے پیوں گا بار کا میں نا بل تے اج پوچھ دے پیوں یا تو دا بیا ٹھیک ہی مختار خیر ہے خوش ہے ٹھیک ہے خیر ہے الحمدللہ اچھا مر کا سارے پاسے تا کوئیڑ کہنا ہی موسم صاف ائی تا کوئیڑ سردی ہے سردی بھی ہے سارے پاسے اتنا سردی کہ نہیں ہوندی موسم فٹ ہوندے انشاءاللہ جل دے پہلے شادی تے شادی دا ماحول تو گڈی کھینے سے بقایا نال راسو تے ڈھیر گفا ڈے حال استاد ٹھاپا گتے پہ گرم روٹیاں کھوائی مر کے کو سلام ٹھیک ہی خریت ہے خیر ہے ڈے حال غفار ٹھیک ہی خیر ہے خوشی چس جی روزے تو نہیں Thank you.
Thank you.